سوچیا نہیں اللہ نے اپنے محبوب کو دائی بنا کے بھیجیا وَدَائِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا اللہ وال دعوت دیندے نے لوکاں نوں اللہ وال بلایا اللہ فرماندا سنیا تیری تے کوشش ہر کوئی تیرے دامن نہ لگ جائے پر میں اللہ قدیر میں دل چننے میں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجر فعلم ما فی قلوبهم فعلم ما فی قلوبهم تیری نظر صورت تے میری نظر دلاں تے سنیا تیرے یار میں آپ جڑنے میں میں ایو جہ تینوں دینے ہی نہیں جڑی تیری شان دے مطابق حضرت یوسف سے بہتان لگا بچے کلو گواہی دلا دیتی حضرت مریم سے بہتان لگا بچے کلو گواہی دلا دیتی جدو ایسا دیواری آئی فرمایا میں آپ بولاں گا میں آپ بولاں گا ایسا نو اپنی قدرت والی تکڑی تے بولاں گا تے دنیا نو آکھاں گا میں کسی تے آیا تے تطہیر دیتی ہے تے کسی تے آیا تے مور دیتی ہے میں سنیا تیرے واسطے چنے نے یار تیرے پیارے تے تیرے بڑے تابے دار تے تیرے وفادار اے سبحان اللہ کمیں تے اگلی گل کریے تھوڑا جا زور لا دے ہو جائے سنیا انما يريد الله ليذهب عنكم الرجس اهل البيت اج مولوی ڈنڈی مار دے نے اے وی سبحان اللہ چنگے بھلے مولوی ڈنڈی مار ستارہ کا سی پکڑی بن کے سٹائی تے بیٹھ کے ڈنڈی مار دا کیویں نا اہل بیت دا لیندے نے تعریف صرف حسن و حسین دی کر دے نے خدیجہ کدے گئی بولے نہیں حفصہ کدے گئی ام حبیبہ کدے گئی عائشہ کدے گئی اے کملیا نواسا تیسری جگہ تے پہلے ماں پھر تھی پہلے بیوی پھر بیٹی بیٹی نو اللہ نے پھر نواسا دینے تیسری شاخ نواسا حسن اہل بیت نانی اہل بیت ہی کوئی نہیں واہو تیرے صدقے تیری تقسیم تو قربان جاؤں شان اہل بیت بیان کر رہا ہوں کیا کر رہا ہوں حسن حسین باقی نبی دیا بیٹیاں بیمار نہ بولے آئے نہ بیمار نہ بولے آئے کچھ بندے حالے چمکی دی بیٹھے یا اللہ جڑا بندہ ہونا نہ نہ بولے میں اگلے بے بڑا پلو تک رہے ساتھ بلوج مولی ہیں لگتا شکتا کوئی نہیں تو تاک کریں دے شرافت نہ جڑا آج نبیان دے نبی پاک دی دیاں دے حق پیچ بولے اللہ اور دیاں دی عزت رکھے کتنیاں نے حضرت زینب ایک حضرت رقیہ دو حضرت مکلثوم تین سیدہ زہرا چار من لا
میرے یار نہ کر انکار نبی دیاں بیٹیاں چار دس دے سرکار قرآن وچکار يا أيها النبي قل لأزواجك وبناتك ونساء المؤمنين يدنين عليهن من جلابيبهن اپنی بیویاں نو کہہ دے اپنی بیٹیاں نو کہہ دے سبحان اللہ ما شاء اللہ ما شاء اللہ اچھا بھی کیڑا ظلم کہ کوئی بندہ مینوں آکھے کہ تہاڈی کتنیاں میں آکھاں چار تے کوئی مینوں آکھے نہیں ترے تیریاں نہیں مینوں کو بندہ اے کہے یا حضرت ہوئے بندہ کہے کہ تہاڈی جڑی چار ہیں نا انہاں تے ترے تیری نہیں اے اکثر کبھی نے اے دس بیٹیاں میریاں تے تو کے پیانے تیری نہیں کہندیاں قرآن اکھے نبی دی نبی اکھے میری اج دا کوئی کمی نہ کھڑو کے آکے کہ نبی دی ترے نہیں اے تو حج کتے پایا ہے تو بے غیرت ہو کے اشارہ کدے پیا کرنے نبی دیا نہیں نعوذ باللہ کہہ دین زینب دی رخصتی نبی کیتی کروں رقیہ دی رخصتی نبی کیتی کروں ام کلثوم نبی دے کروں توری توری نبی دے کروں نبی دیا نہیں اللہ اللہ کس پاسے چل پئے ہو تے تہاڈی قسمت وچ صدقے دا ہے چاولاں دی پلیٹ تے تسی وی گئے بیٹھے ہوندے ہو اوتھے نبی دیاں بیٹیاں چار بولو یار نبی دیاں بیٹیاں چار پر سب تو زیادہ اللہ نے جنوں شان دتا ہے وہ سیدہ طیبہ طاہرہ عابدہ ساجدہ قائمہ صائمہ صابرہ شاکرہ عالمہ عاملہ زاہدہ مجاہدہ قاریہ حافظہ فاطمہ کیوں وجہ کسی دیا چار بیٹیاں ہون ایک فوت ہو جاوے پیار سمڑ کے تینوں وچ آ جاندا ہے دوسری فوت ہو جاوے پیار سمڑ کے دوواں وچ آ جاندا ہے تیسری فوت ہو جاوے پیار سمڑ کے ایک وچ آ جاندا ہے جدو حضرت فاطمہ حضور کول آندیاں سن آقا کھڑے ہو کے فرماندے سن بیٹی تینوں وی نا مینوں زینب یاد آ جاندی ہے تینوں وی نا مینوں رقیہ یاد آ جاندی ہے تینوں وی نا مینوں ام کلثوم یاد آ جاندی ہے بیٹی میری چادر تے بہ میرے واسطے ہن زینب بھی توں وی رقیہ اللہ اکبر نبی دیاں چار بیٹیاں اللہ چنیاں نبی دیاں ساریاں بیویاں اللہ چنیاں نے اللہ چنیاں نے میرے محبوب انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اسا پلیتی نو آکھیا پیچھا ہٹ سبحان اللہ میں اپنے دیسی زبان وچ تاں لگا سبحان اللہ ہاں پلیتی او نجس خبردار اُتھو لنگ جا ادھر لنگ جا میرے محمد دے نیڑے نہیں جانا اللہ اکبر سبحان میرے محمد دے بیڑے نہیں جانا ماشاءاللہ میرا نبی حضرت میں غلط کماں تا دس دی گئے میرا نبی انہاں پشتاں جو آیا پلیتی انہاں وچ بھی نہیں سبحان اللہ ماشاءاللہ میرا نبی جنہ رحمت جو آیا فرماندے نے جنہ جنہ پشتاں جو آیا جنہ جنہ رحمت جو آیا انہاں تے کوئی بھی بندہ زانی پیدا نہیں ہویا فرمایا جنہ پشتاں جو آیا جنہ رحمت جو آیا وہ سارے پاک سن پلیتی انہاں دے نیڑے بھی نہیں گئی جڑے رحمت حضور رہنے پلیتی او دے نیڑے بھی نہیں ہے جڑے
جس دسترخان تو میرے نبی کھا لیا پلیتی انہاں وچ بھی نہیں اور جنہاں دے دسترخان تو میرے محمد